دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے، اے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے، ہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں ہونی تیری التجا، اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن، تیرے بینک بیلنس نہ کرسن وفا، پیچھے کم نہیں ہونے تیری التجا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ مر گیا اے مزدوری کردہ، گھر دی روٹی پوری کردہ، اونے بھی تے مر جانا ہے جو اعلان ضروری کردہ، تے سنگ مرمر کاتب لکھدا، مویاں دی مشہوری کردہ، مرلے کھو کے حج نو جائیے مالک نہیں منظوری کردہ۔ قرآن کریم دی جو آیہ مبارکہ دا کچھ حصہ میں اس وقت تہاڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کر چکیا ہاں۔ یہ سورۃ البقرہ اور آیت نمبر 102 ہے، آیت نمبر 201 ہے۔ اللہ پاک نے اس آیہ مبارکہ دے اندر دنیا اور آخرت دی کامیابی دی طرف اشارہ فرمایا ہے۔ اللہ دی زمین تے آن والے ہر انسان واسطے دنیا اور آخرت دی کامیابی اتنی ضروری ہے جنہ انسان لئی ساہ لینا ضروری ہے، لیکن بہت سارے ایسے لوگ نے کہ جو دنیا اور آخرت دی کامیابی دے راز نو جان دے ہی نہیں، اور بہت سارے ایسے نے جڑے جاننا چاہتے ہی نہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آپاں اسی بات تے غور کرنا ہے کہ اسی دنیا اور آخرت دی کامیابی کیویں حاصل کر سکنے ہیں۔ یاد رکھیے کہ دنیا اور آخرت دی کامیابی واسطے دو گلاں سمجھنیاں بڑی ضروری نے۔ نمبر 1، اسی دنیا تے کی لین آئے ہاں تے آخرت وچ کی لین جانا ہے۔ بس اے کامن جی بات سمجھ لو کہ ہم دنیا میں کس لیے آئے ہیں اور آخرت میں کس لیے جائیں گے، بس اے دو گلاں سمجھیں۔
سب تو پہلے یہ سمجھنا ہے کہ اسی دنیا تے کی لینا ہے۔ اس وقت اللہ دی زمین تے 8 ارب انسان نے، 8 بلین۔ انہاں وچوں بہت سارے ایسے لوگ نے کہ جنہاں دی زندگی دا کوئی مقصد ہی نہیں، کوئی گول آف لائف ہی نہیں۔ جنگلاں چ رہ، جنگلاں چ پڑے، جنگلاں چ جوان ہوئے، جنگلاں چ بوڑھے ہو گئے اور جنگلاں چ مر گئے۔ اور اکثر لوگ ایسے بھی نے اللہ دی زمین تے کہ جنہاں نے اپنا گول آف لائف، اپنی زندگی دا مقصد خود ہی اپنے کولوں ہی بنا لیا ہے۔ ایسا زندگی دا ٹارگٹ جدا کوئی پرپس نہیں، جدا کوئی مقصد نہیں۔ پیسہ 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 پیسہ، آئے پیسے لیاں، کرو پیسے لئی نکلنے ہاں، واپس پیسے لئی جانے ہاں، کاروبار پیسے لئی کرنے ہاں، جوان پیسے لئی ہو رہے ہاں، پیسہ بس، اور کوئی مقصد نہیں۔ اور بہت سارے ایسے لوگ بھی نے کہ جنہاں نوں اپنی زندگی دے مقصد دا تے پتہ ہے کہ اسی دنیا تے عبادت لئی آئے، لیکن وہ اندھی تقلید کر رہے ہیں، بلائنڈلی فالوئنگ کر رہے ہیں۔ ویکھیا ماں باپ نو بتاں دی پوجا کردیاں نو بھی کیتی جا رہے، ویکھیا ماں باپ نو قبراں پوجدیاں نو بھی پوجی جا رہے، ویکھیا ماں باپ نو غیر اللہ دی پوجا کردیاں کیتی جا رہے، کردیاں کردے ہی مر گئے۔ یہ وہی بات ہے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی کہ کل مولود یولد علی الفطرہ فابواہ یہودانہ او یمجسانہ او ینصرانہ۔ اللہ کی زمین پر پیدا ہونے والا ہر بچہ مسلم ہی پیدا ہوتا ہے۔ فابواہ یہودانہ، اس کے ماں باپ اسے یہودی بنا دیتے ہیں۔ کیویں وہ بڑا ہوندا ہے، ماں باپ نو ویکھدا جڑے مذہب تے ماں باپ نے وہ بھی تے لگ جائے۔ او یمجسانہ، یا اس کے ماں باپ اسے مجوسی بنا دیتے ہیں۔ وہ بڑا ہوندا ہے ویکھدا میرے ماں باپ اگ دی پوجا کردے نے، وہ بھی کرن لگ جائے۔ او ینصرانہ، یا ماں باپ اسے نصرانی بنا دیتے ہیں۔ جڑے مذہب تے ماں پیو نے، جڑے مذہب تے لوکاں نو ویکھدا وہ لگا ہے، اندھا دھند پیروی کرنا۔ اور اللہ دی زمین تے بہت سارے لوگ ایسے بھی نے کہ جنہاں نوں اپنی زندگی دے مقصد دا بھی پتہ ہے کہ اسی دنیا تے عبادت لئی آئے ہاں، اور یہ بھی پتہ ہے کہ اسی دنیا تے اللہ دی عبادت لئی آئے ہاں۔ اور انہاں لوگاں نوں مسلمان کیا جاندہ ہے جنہاں دی تعداد اس وقت اللہ دی زمین تے تقریباً 2 بلین 2 ارب مسلمان۔ مسلم جاندے نے کہ اسی دنیا تے عبادت لئی آئے، اور یہ بھی جاندے نے کہ اسی عبادت اللہ دی کرن واسطے آئے، لیکن انہاں وچ بھی ایک مسئلہ ہے کہ اے اللہ دی عبادت دی روٹین نو، او دی عبادت دے طور تے طریقے تو واقف نہیں، کیویں کرنی، کیویں قبول ہوئے گی، کیڑی قبول ہوئے گی تے کیڑی نہیں ہوئے گی، اس چیز دا پتہ کرن دی کوشش نہیں کر دے اکثر مسلمان۔ اے جنہیں بندیاں دا پیچھے میں ذکر کیتا ہے، جنہیں گروہ، جتنے طبقات کا پیچھے میں نے ذکر کیا ہے، یہ سب کے سب اس وقت تک دنیا میں ناکام رہیں گے جب تک یہ اپنے دنیا کے اوپر آنے کا مقصد اس سے نہیں پوچھیں گے جس نے ان کو دنیا میں بھیجا ہے۔ سانو دنیا تے کن نکلا ہے؟ ساڈا خالق کون ہے؟ اللہ۔ خالق کا مطلب بنانے والا، موجد، اللہ نے سانو بنایا ہے۔ جی میں کوئی انجینئر مشینری بنا ہے، پیچیدہ مشینری، کمپلیکیٹڈ مشینری تیار کردا ہے، ایسی مشینری کہ جنہوں چلان دا عام بندے نوں پتہ ہی نہیں، وہ پھر نال ایک کتابچہ لکھدا ہے بھی ایویں چھیڑیا جے نا
یہ بڑی خاص مشینری ہے، یہ چلان دا طریقہ یہ میں لکھیا ہے، یہ تو پڑھ لو جنہیں چلانا۔ اللہ پاک نے اے انسان ہے جی سمجھ لو جی میں مشین بنائی تے اللہ پاک نے بنا کے تے دے نال بھی ہدایت نامہ اتاریا بھی اینو چلان دا بھی طریقہ ہے، یہ ایویں نہیں چل دے۔ اور ہر دور دے انسان واسطے الگ الگ ہدایت نامہ آیا۔ اللہ فرماتے ہیں لِكُلِّ أَجَلٍ کتاب، ہم نے ہر دور کا ہدایت نامہ الگ الگ اتارا، ہر دور دے انسانہ واسطے الگ کتاب۔ ہن اے دور چل رہا ہے، اس دور دے انسان واسطے جڑا ہدایت نامہ ہے وہ اے ہدایت نامہ، اینو کی کہندے نے؟ اے قرآن پاک۔ اے اس دور دے انسان دی مشینری نو چلان دا ہدایت نامہ ہے۔ ایدے چ لکھیا ہے کہ ہم نے انسان کو کس لیے بنایا، مقصد کیا ہے۔ 27واں پارہ ہے سورہ زاریات آیت نمبر 56، اللہ پاک فرما دے رہے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ فرمایا کائنات دے لوگ وسی جنانو تے انسانانو وَمَا خَلَقْتُ الْجِنَّ میں جنانو والانسا اور انسانوں پیدا کیتا ہے الا مگر لیعبدون اپنی عبادت واسطے۔ حضرات محترم اللہ پاک نے مینو تے توانو انسانوں تے جنانوں صرف اپنی عبادت لئی پیدا کیتا ہے۔ جڑا بندہ اللہ دی عبادت نہیں کردا وہ خوش نہ ہوئے، جڑا بندہ نمازاں نہیں پڑھدا وہ راضی نہ ہوئے، جڑا بندہ اللہ پاک دے در تے سجدہ نہیں کردا وہ راضی نہ ہوئے، جڑا بندہ اللہ پاک دے وجود نو ہی نہیں مندا وہ خوش نہ ہوئے۔ میں بڑا بڑا کام پیا کرنا وا، اگر تو اللہ دی عبادت نہیں کردا تے رب نو تیری عبادت دی لوڑ بھی کوئی نہیں، ساری کائنات تو دی عبادت کر دیے، تو نہیں کرے گا کی خیال دی عبادت نہیں ہوئے گی، تو سجدہ نہیں کرے گا کی خیال کو سجدہ نہیں کرے گا، تو مسجد نہیں آئے گا کی خیال کوئی اور دی تلبیح تے تسبیح نہیں کرے گا۔ کائنات دا ذرہ ذرہ خطہ خطہ ٹکڑا ٹکڑا گلی گلی نگر نگر کوچا کوچا اللہ دی عبادت کردا ہے۔ سورہ حج وچ اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ يَسْجُدُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ وَالشَّمْسُ وَالْقَمَرُ وَالنُّجُومُ وَالْجِبَالُ والشجر والدواب وکثیر من الناس۔ فرمایا کائنات دے لوگوں جو کچھ آسمان اندر ہے، جو کچھ زمین اندر ہے، سب اللہ پاک نو سجدہ کر رہے ہیں، سورج بھی، چاند بھی، ستارے بھی، پہاڑ بھی، درخت بھی، چپائے بھی۔ سورہ رعد اندر فرمایا وَلِلَّهِ يَسْجُدُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ طَوْعًا وَكَرْهًا وَظِلَالُهُمْ بِالْغُدُوِّ وَالْآصَالِ۔ فرمایا جو کچھ آسمان میں ہے، جو کچھ زمین میں ہے، سب اللہ کے ہاں سجدہ کرتے ہیں، طَوْعًا وَكَرْهًا، خوشی میں بھی ناخوشی میں بھی، وَظِلَالُهُمْ حتیٰ کہ اشیاء کے سائے بھی اللہ کو سجدہ کرتے ہیں۔ اے پہاڑاں دے سائے جدو ڈھل دینے اللہ نو سجدہ کر دینے، اے درختاں دے سائے جدو ڈھل دینے اللہ نو سجدہ کر دینے، اے دیواراں دے سائے جدو ڈھل دینے اللہ نو سجدہ کر دینے، اے انساناں دے سائے جدو ڈھل دینے اللہ پاک نو سجدہ کر دینے۔ کائنات دی ہر چیز اللہ دی عبادت وچ لگی ہے۔ حضرات محترم سورۃ البقرہ پڑھیے، اللہ پاک فرماتے ہیں وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ
فرمایا کچھ پہاڑ کچھ پتھر انجدے نے اللہ دے ڈر تو پہاڑاں دیاں چوٹیاں تو زمین تے گر جاندے نے پہاڑاں دیاں چوٹیاں تو زمین تے گر جاندے نے بڑے بڑے پتھر کیوں من خشیت اللہ اللہ کو ڈر کے اللہ دی عبادت کر کے اللہ دے سامنے سجدہ رے دوڑ واسطے پہاڑاں دیاں چوٹیاں تو گر جاندے نے سورہ نمل وچ فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وقومها يسجدون للشمس من دون اللہ حضرت سلیمان پیغمبر نے پرندیاں دی حاضری لائی ہدہد غیر حاضر فرمایا میں نو ذبح کر دیواں گا یا کوئی دلیل لے کے آئے گا ہدہد آیا اے سلیمان پیغمبر میں نو کچھ نہیں آکھیا جے میں سبا دی خبر لے کے آیا ایک ایسی قوم جن کی حاکم ایک عورت ہے اس کا تخت بڑا خوبصورت ہے وہ ساری سچان نو سجدہ پہ کر دینے وہ سارے سورج نو سجدہ پہ کر دینے اگو حدود کی کہندہ ہے اللہ یسجدو للہ الذی یخرج الخبا اے سلیمان پیغمبر انہاں نو سورج نو سجدہ نہیں کرنا چاہیدہ انہاں نو سجدہ تے رب نو کرنا چاہیدہ کیونکہ پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شیء قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیم بذات صدور بھی اللہ کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوانا دا فضانا دا شفانا دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بھاگ والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا حیواناں دا انساناں دا کائنات دے درے درے ٹکڑے ٹکڑے چپے چپے خطے خطے گلی گلی نگر نگر دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اے تقریر ہدہد دی کندی ہدہد دی تقریر دا مفہوم ہے ایڈی کہ سیریس ہو ایڈی ہدہد دی ویکھیا کدی ایڈی سیری آڑا تے ایتھے کئی نے انہاں دے سیر ایڈے ایڈے سیر نہیں سرے ہی کیا نہ سیر نہیں سرے نے اتو سریاں دے اتے ڈڑے پگڑ بڑے نے تے پگڑیاں سمیت قبران تے سجدے پہ کر دینے ہائے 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 اور دعا کرو اے ایڈے ایڈے سریاں آلیاں نو اللہ تعالیٰ اینی عقل بھی دے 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 اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار اے بندیا تینو بندہ بنایا مولا اے بندیا تینو بندہ بنایا مولا تھا تا سجدے والا پانا رولا اے بندے تینو بندہ بنایا مولا تھا تا سجدے والا پانا رولا اللہ اللہ پتھر دے بچ کیڑے نو کون پال دائے
ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالدا اے او ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالدا اے اونوں راضی کر لے کعبہ لائے تھا دا سجدے والا پانا رولا اے اللہ اللہ میں قربان جاواں اب تو سجدہ نہیں کردا تے تو سمجھنا میں پتہ نہیں کی شے یہاں پوری کائنات اس کی عبادت میں لگی ہوئی ہے اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری وچ آندا ہے کئی بندے نمازاں نہ پڑھ کے بڑے آکڑ کھا بڑے پھرتے میں نہیں پڑھ دوں نہ پڑھ بھائی تم نماز ایسے چھوڑتے ہو جیسے اللہ کو تمہارے سجدوں کی ضرورت ہے نہ ہے انج دیاں گلاں نہیں کری دیاں تے نہیں سوچی دیاں میرے نبی نے فرمایا ہے 7 آسمان چر چر پہ کر دینے فرشتیاں دے پہاڑ نال تے فرمایا 7 آسماناں چ اینی تھاں وی خالی نہیں پئی جتھے کوئی فرشتہ اللہ دے سامنے سجدے چ نہ ڈگیا پیا ہوئے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا صحیح البخاری وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کھجور دے سکے تنے دے نال ٹیک لگا کر کے میرے پیغمبر خطبہ ارشاد فرما کر دے ایک مدینے دی عورت کہن لگی معبود میں تواڈے واسطے منبر نہ بناواں آپ نے فرمایا بی بی جویں تیرا دل کردا ائی اونے غابہ جنگل وچوں لکڑی لے کے آندی غابہ مدینہ سے 6 میل کے فاصلے پر ایک جنگل تھا اودے وچوں لکڑی منگوائی اس لکڑی دا میرے پیغمبر واسطے نے منبر بنایا تے مسجد نبی وچ منبر رکھ دیتا فیصلہ آباد دیو میری ماں بہنوں پتہ لگا مسجد نبی دے وچ سب تو پہلا منبر ایک عورت نے بنایا سی تو سونا اکٹھا کیتی جانی ہے تو لیڑی بنائی جانی ہے تو جتیاں خریدی جانی ہے تو بھی لپسٹکاں بنائی جانی ہے تو نیل پالشاں دے ڈھیر لائی جانی ہے نہیں میری یہ بہنا یہ سب کچھ تے رہ جانا ہی کوئی اللہ دے راہ وچ خرچ کریا کر مدنی مسجد وچ کوئی شے لوا دیا کر مرکز اخلاص وچ کچھ نہ کچھ حصہ پایا کر ایک سرخیاں پیچھے رہ جانیاں نے جڑا رب دے رستے چ خرچ کرنا ہے وہ قبر وچ تیرے کم آنا ہے اللہ اللہ میں قربان جاواں منبر بن گیا نبی پاک منبر اتے براجمان ہو گئے انج میرے پیغمبر منبر اتے کھڑے نے تے رون دیاں آوازاں لگ پیاں صحابہ چپ ہو گئے میرے پیغمبر بھی خاموش ہو گئے پتہ لگا آواز اس تنے وچوں پئی آندی ہے میرے پیغمبر کول چلے گئے نبی پاک نے ہنج کر کے کھجور دے سکے تنے نو اپنے سینے نال لا لیا میرے پیغمبر نے سینے نال لا لیا تے کھجور دا سکا تنا میرے پیغمبر دے سینے نال لگ کے جی چپ ہو گیا ہے جویں ماں دی گود وچ بچہ چپ ہو جاندا ہے واہ سونیا تیرا پسینہ بھی سونا مدینہ بھی سونا تیرا سینہ بھی سونا اللہ تیرا مدینہ بھی سکون والا تیرا پسینہ بھی سکون والا تے تیرا سینہ بھی سکون والا اللہ اللہ میں قربان جاواں تے نال میرے پیغمبر فرماندے نے بخاری وچ لکھیا ہے میرے آقا فرماندے نے جان دے تے اتنا کیوں روندا پیا محبوبہ پتہ نہیں فرمایا ہے اللہ دا ذکر سندا سی نالے اللہ دا ذکر کردا سی ہن ذکر تو دور ہو گیا ہے رون لگ پیا ہے پتہ لگا اتنے بھی اللہ پاک دی عبادت پر کر دینے حضرات تیزی وقار صحیح البخاری وچ آندا ہے ایک اللہ دے نبی نو ایک چوٹی نے کٹ لیا ایک کیڑی نے کٹ لیا قبیلی نے کٹ لیا اللہ دے نبی انہاں دی پوری کھوڈ نو نقصان پہنچان دا ارادہ فرمایا اللہ پاک نے آسمان تو وحی نازل فرمائی میرے نبیا اے میری نکی جی مخلوق نو کچھ نہ کمی میری عبادت کر دیے اے نکیاں نکیاں کیڑیاں میری عبادت کر دیاں نے اے نکیاں نکیاں چوٹیاں میرا ذکر کر دیاں نے سنن نسائی دی صحیح روایت ہے نبی پاک کو ایک طبیب آیا
کہندا سونیا میں ایک دوائی بنانا چاہنا وا اس دوائی وچ مینڈک پانا ہے تے میں تواڈے کول پوچھنا چاہنا میں مینڈک نوں ماراں کہ نہ ماراں آقا فرماندے نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن قتلہ نبی پاک نے مینڈک دے قتل تو منع فرما دیتا فرمایا نہ مار کیونکہ مینڈک بھی اللہ پاک دا ذکر کردا ہے حضرت امام ابن کثیر فرماندے نے تفسیر ابن کثیر اندر حضرت ادریس پیغمبر ایک دن اللہ پاک نے پوچھن لگے یا اللہ تیریاں مخلوقاں تیریاں کنیاں کوئی عبادتاں کردیاں نے تے سامنے ایک مینڈک جا رہا سی فرمایا میرے ادریس پیغمبر بہت دور نہ جا دے کوئی پوچھ لے اللہ پاک نے دی زبان حضرت ادریس پیغمبر نے سکھائی او مینڈک نے پوچھیا اے دس مینڈک اپنے مالک دا کنا کو ذکر کرنا ہے تو شرابہ پی کے سمجھنا ہے مسیتاں نو نقصان ہو جائے گا تو مسیتاں دے بارے خلاف بول کے سمجھنا ہے اسلام دے تھم سٹ دے گا اے ابن آدم تو کڈا کمڑا ہے اے ابن آدم تو کڈا پاگل ہے تینوں پتہ ہی نہیں وہ کڈی وڈی ذات ہے تینوں پتہ ہی نہیں وہ شان کڈی وڈی ہے حضرت ادریس فرماتے ہیں او مینڈکا دس رب دیاں کنیاں کو عبادتاں کرنا ہے تے کنا کو ذکر کرنا ہے وہ کہندا ادریس پیغمبر اللہ پاک نے مینوں جدوں دا بنایا ہے اج پہلی واری تواڈے نال گل کیتی ہے نہیں تے رب دی عبادت ہی کردا رہیا وا اللہ دا ذکر ہی کردا رہیا وا مالک نوں یاد ہی کردا رہیا وا اپنے خالق دی عبادت ہی کردا رہیا وا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار کائنات دی ہر شے میرے اللہ دی عبادت پہ کر دیے میرے مالک نو سجدہ پہ کر دیے یہ ساری خلقت رب نو سجدہ کر دیے یہ ساری خلقت رب نو سجدہ کر دیے صبح و شامی ذکر دے ہو کے پر دیے صبح و شامی ذکر دے ہو کے پر دیے یہ بل بل کوئل ہد ہد مدح سرائش دا یہ بل بل کوئل ہد ہد مدح سرائش دا یہ ڈالی ڈالی پتا پتا ہے دے گوائش دا یہ ڈالی ڈالی پتا پتا ہے دے گوائش دا یہ پھلاں اتے شبنم کیسا نظارہ ہے یہ پھلاں اتے شبنم کیسا نظارہ ہے یہ دکھن پربت لیندا چڑھدا اس دا پسارا ہے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وللہ یسجد من فی السماوات ومن فی الارض وللہ یسجد من فی السماوات ومن فی الارض طوعا وکرہا وظلالهم بالغدو والآصال بندہ کدی بھی نہ سمجھے کہ مالک میرے سجدیاں دا محتاج ہے نہیں پائی جان وہ تو تیری بہتری کے لیے ہے یہ تیرے سجدے تانے تاکہ تو اپنے مالک دا درشن پا سکے یہ تیرے فائدے لئی نے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا میں جنانوں تے انسانوں اپنی عبادت دی گڈ نال پیدا کیتا ہے اے بندیا عبادت کریا کر اپنے مالک دی اے جوانا عبادت کریا کر اپنے مالک دی اللہ اکبر اللہ تو فلماں دیار لگا
گئے اللہ پاک نے تینوں اس واسطے پیدا نہیں کیتا کہ تس اے پیر رب نے تینوں اس واسطے نہیں دیتے کہ تو پیر نال چل کے چلا جائے جناب سین میں ول تو نہ پیر نال چل کے چلا جائے برائی دے اڈیاں ول اے پیر رب نے تینوں تاں دیتے نے تاکہ تو مسجد آیا کرے اللہ پاک دے گھر وچ آیا کرے اللہ پاک نے تینوں اکھاں اس واسطے نہیں دتیاں کہ تینا اکھاں دے نال لوکاں دیاں دھیاں بڑا تکیا کرے اللہ پاک نے تینوں اکھاں اس واسطے نہیں دتیاں جوانا کہ تینا اکھاں دے نال گڈیاں فلماں تکیا کرے بلکہ اکھاں تے رب نے تاں دتیاں نے تاکہ تو اللہ پاک دا گھر تکیا کرے تاکہ تو رب دا سونا در تکیا کرے یہ زبان مولا کریم نے تینوں اس واسطے نہیں دتی کہ تو زبان نال جھوٹ بکیا کرے گالیاں کڈیا کرے بلکہ زبان اللہ پاک نے تینوں اس واسطے دتی ہے کہ تو اپنے مالک دا قرآن پڑھیا کرے حضرت علامہ ابن تیمیہ امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی علیہ حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی علیہ جدو دمشق وچ آخری جیل کٹی ہے نا آخری قید کٹی ہے آخری قید دے اندر حضرت امام ابن تیمیہ نے 81 مرتبہ قرآن پاک پڑھیا 81 مرتبہ قرآن پاک پڑھیا ہر لوگ حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی علیہ دی عادت سی اور روزانہ 3 پارے قرآن پاک دے پڑھیا کردے سن 3 پارے قرآن پاک دے ہٹیاں کھول کے بیٹھے جویں دنیا دی ہٹیاں چلان آئے شراباں پہ پینے جنہیں ملک الموت کو لکھا کے لے کے آیا کہ میں تیرے بال نہیں آنا حضرت امام ابن تیمیہ ایک دن وچ 3 پارے قرآن پاک دے پڑھ دینے ایک کائنات دے لوگ جدو موت آئی ہے نا ادو بھی اللہ دا قرآن پڑھ دے پیسان حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی علیہ قرآن پاک دیے نیتا تے پہنچے نے ان المتقین فی جنات ونہر ان المتقین فی جنات ونہر فی مقعد صدق عند ملیک مقتدر ادھر زبان تے جنت دا تذکرہ آ گیا ادھر رب بلو جنت دا سنیا آ گیا ہے اللہ اللہ یہ وہ لوگ تھے جو جان چکے تھے کہ ہم دنیا میں کس لیے آئے اسی بھی زحمت کریے تھوڑی دی یہ سوچنے دی کوشش کریے کلیاں بہ کے اپنے گریبان سے نظر پا کے سوچئے کہ بنان والے نے بنایا کس لیے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ فرما دینے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اسی جنات انسانوں میں جنات انسانوں اپنی عبادت دی غرض نال پیدا کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار برا توجہ کرنا غور کرنا جنہ لوگاں نوں سمجھ آ گئی دنیا تی آئے کس لیاں اللہ جاندہ نہ وقت ضائع نہیں کیتا اللہ پاک دی عبادت اندر لگے رہتے رب نو یاد کر دے رہے حضرت امام حبیب بن ابو زید رحمت اللہ علیہ ایک بڑے بڑے اللہ دے بلی گزرے نے وہ جو نماز پڑھیا کر دے سن ایڈا لمحہ سجدہ کریا کر دے سن ایڈا لمحہ سجدہ کریا کر دے سن لوگ سمجھ دے سن شاید فوت ہو گئے نے دنیا چھڑ کر کے چلے گئے نے اللہ جسم انجا کر جانا جسم دی حالت انج دی ہو جانی لوگ انج کر کے ہلانا کتے فوت تے نہیں ہو گئے کتے روح تے نہیں قبض ہو گئی کتے دنیا تے نہیں چلے گئے ایڈا لمحہ سجدہ اللہ بزرگ کریا کر دے سن یارو وچ 80 سال دے بابے بھی بیٹھے ہو وچ 70 سال دے بڈے بھی بیٹھے ہو آپ تواڈے چٹے بال آ گئے بزرگو اے تانوں موت دا سنے آ گیا ہے کاڑے بال جب بگے ہوئے کہ موت سنیا آیا کر کچھ فکر قبر دا پیارے کہ کیوں دل کھیڈی لایا
दाड़ियां वाले ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹਨ ਤੁਹਾਨੂੰ ਮੌਤ ਦੇ SMS ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਮੌਤ ਦੇ ਮੈਸੇਜ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ 70 ਸਾਲ ਦਾ ਬਾਬਾ अपने गिरेबान ते नजर पा के सोचे कोई एक सजदा एडा लम्बा हैगा कोई एक सजदा जो अल्लाह के हुजूर इतना लंबा किया हो कि सजदे में गिर गए हो ते घर वाले आख्या होवे कि अब्बा जी फौत तो नहीं हो गए बीवी ने आख्या होवे कि मेरा खामद दुनिया तो टुट नहीं गया है कोई सजदा कोई नहीं एक सजदा भी 70 साल की नमाजों में हमारे पास नहीं है दुनिया ते इबादत करना है अल्लाह अल्लाह तवज्जो करना खबरात तेजी वकार गौर कर दे जाना दरा है कुछ भी नहीं भाईजान है दुनिया कुछ भी नहीं है शराबों के छलकते ये शराबों के छलकते हुए जाम ये बदारे हुसन का हुसन और ये रंगीन शामें ये कुछ नहीं है मुटियारा ते कुड़ियां जिन्हां दे पीछे लग के तू अपनी जवानियां प्या रोलना जवाना ये कुछ भी नहीं ने ये सब धोखा है ये सब दुनिया दा फ्रॉड है ये सब मेरे तेरे इम्तिहान वास्ते है नाल मालिक ने पैदा ते इस वास्ते कीता है आ भी मैनू बंदियां दी कईयां दी समझ नहीं आती ऐ जी मैं नमाज पढ़न ते हुंदा पर मैनू मजबूरी सी मैं जुमा ते पढ़ा पर मैनू मजबूरी सी मैं तर्जमा ते कुरान दा पढ़ा पर मैनू मजबूरी सी मैं दाढ़ी ते रखा पर मैनू मजबूरी कारी मजबूरी भाई अल्लाह के हुक्म के बाद भी कोई मजबूरी है अल्लाह दे आर्डर तो बड़ी को मजबूरी दुनिया ते है ते मैनू विखाओ अल्लाह के आर्डर से बड़ी कायनात में कोई सब तो बड़ा आर्डर रब दा बस है मैं नमाज पढ़न दा मैनू मजबूरी सी कादियां मजबूरियां है कमलिया यही ते गल्लां ने जड़ियां मालिक नूं पसंद ने सुबह सुबह बंदा उठदा है बंदे दे सिर ते मजबूरियां दी पंड चुकी हुई है बच्चियां नूं स्कूल छड्डना है बच्चियां नूं स्कूलों लैना है बच्चियां दी फीस दा खर्चा तैयार करना है अपनी बेगम दा नालों नफका बनाना है अपने बुढ़े वालिदैन दी दवाई दे पैसे जोड़ने ने मकाम दा किराया भी बनाना है सुजना बिजली दा बिल ते सोई गया दा बिल भी देना है ये सारियां मजबूरी दियां पंडा बंदा सिर ते चुक के घरों निकलदा है फिर अपनी दुकान दा शटर चुकदा है झाड़ू मार के पानी तराव के बैठ जांदा है हजे मजबूरियां विच ही हुंदियां ने कि बड़ियां दियां आवाज़ां जांदियां ने मालिक बुलाण लग जांदा हैया अलस सला हैया अलल फला इन्हें आखिया कर अल्लाह मैनू मजबूरी है मैं दुकान खोली बैठा ना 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 ये सारियां मजबूरियां दियां पंडा चुक के मारती अपने मालिक के दर पे आ जा अपने खालक के दर पे आ जा ताकि तू सजदे च डिग्या पिया हो ते मालिक फरिश्तियां नूं आखे देखो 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 मेरा बंदा मैनू सजदा पिया करदा जे ये मेरे बंदे दा मजबूरियां भरिया सजदा जे ये मेरे बंदे दा मुश्किलां भरिया सजदा जे फरिश्ते सजदे तुसी भी करदे जे पर तुहाडे सजदियां विच मजबूरियां नहीं आई इब्ने आदम दे सजदे विच मजबूरियां ने अल्लाह ने तेरे पैदा ही तां कीता है रब ने तेरे बनाया ही इस वास्ते है आ हुण रब दे दर ते सर नूं झुका पीछे कम नहीं होनी तेरी इल्तिजा हुण रब दे दर ते ए बंगले जमीना ते गड्डियां न खोसल ए बंगले जमीना ते गड्डियां न खोसल ते जेबां कफन नाल लगियां न होसल हम शहर को निकले तो सब रास्ते वीरान थे कुछ वीरान थे कुछ कब्रिस्तान थे कब्रिस्तान में पड़ी हुई हड्डियों के अरमान थे अरे इंसान देख कर चल कभी हम भी इंसान थे इंसान देख कर चल कभी हम भी इंसान थे हुण रब दे दर ते सर नूं झुका पीछे कम नहीं होनी तेरी इल्तिजा ए बंगले जमीना ते गड्डियां
نہ حوصل تے جیباں کفن نال لگیاں نہ حوصل تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں اوڑے تیری التجا ہن رب دے در تے اس بندے دا دنیا تے رہنا بھی بڑا مزیدار ہے او دا دنیا تے جانا بھی بڑا لطف والا ہے جڑا دنیا دا مقصد حل کر کے ٹریا جڑا عبادت کر کے ٹریا اے تواڈے سامنے دنیا داراں تے جنازے بھی اٹھدے نے تے تواڈے سامنے انہاں تے جنازے بھی اٹھدے نے او جنہاں لوکاں نے زندگی وچ اپنے مقصد نو حل کر کے تے اپنے رب نو راضی کیتا ہے انہاں تے جنازیاں دی روحانیت ویکھیا کر انہاں دنیا تو جان والے عبادت گزاراں تے جنازیاں دا رش ویکھیا کر انہاں دنیا تو جان والے جنازے اے اللہ دے ولی تے علماء جڑے دنیا تو جاندے نے انہاں دے مگر جنازہ پڑھن والیاں دیاں سسکیاں تے ہچکیاں ویکھیا کر او ہچکیاں دسدیاں نے کہ دنیا تو کچھ لے کے جاندے پے نے حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ تعالی علیہ بڑے بڑے امام گزرے نے بڑے بڑے تابعی گزرے نے جرات التعدیل کے بہت بڑے امام گزرے ہیں مدینے پاک گئے نے مدینے موت آ گئی ہے حضرت امام یحییٰ بن معین مدینے فوت ہو گئے وضع علی سریر النبی حضرت امام یحییٰ بن معین دی لاش نو اس چار پائی تے لجایا گیا جس چار پائی تے نبی پاک آرام کریا کردے سن وضع علی سریر النبی چار پائی جڑی آمنہ دے در یتیم دی چار پائی ہے اس چار پائی تے آپ دا جنازہ جا رہا ہے دنیا تے آن دا مقصد بھی حل ہو گیا تے دنیا تو جان دا سواد بھی آ گیا میں کیسے بتاؤں آپ کو کہ کامیاب جب دنیا سے جاتا ہے تو دے جان دا سٹائل ہی وکھرا ہوتا ہے اور تو دنیا داراں دیاں لینڈ کروزراں دا ویکھیا ہے اور تو دنیا داراں دا پروٹوکول ویکھیا ہے اور کدی کامیاب بندے دا دنیا تو جان دا پروٹوکول تو ویکھ تینوں پتہ لگے اللہ اللہ توجہ کرنا یہ تے اے ہے ساڈا دنیا دے تے آن دا مقصد اللہ سانو حال کرم دی توفیق دے اللہ اللہ میں قربان دا میں ایک اور مقام سنی اللہ دے قرآن دا یہ سورۃ البقرہ آیت نمبر 201 اللہ فرماتے ہیں ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار فرمایا کائنات دے لوگو جڑے ساڈے نیک بندے نے وہ ساڈے کولوں دعا کردے نے تے کی منگدے نے کہندے نے ربنا آتنا فی الدنیا حسنہ اللہ دنیا چنگی دے دے ایدا اے مطلب نہیں کہ دنیا رب کولوں منگنی نہیں چاہیے دکاناں کھولنیاں نہیں چاہیے کاروبار کرنا نہیں چاہیے کرو بالکل کرو بلکہ میں تے قرآن دی روشنی چنج کواں گا ایس قرآن نے تے جمعے دی چھٹی دا بھی ذکر کوئی نہیں کیتا قرآن کہندا ہے جدو جمعے دی اذان ہو جائے اودو دکاناں بند کر دیو جمعہ پڑھو تے پڑھ کے پھر کھول لاؤ تانوں کون کاروبار تو منع کردا ہے تانوں کون دکاناں کھولن تو منع کردا ہے تانوں کون چنگے کپڑے پاؤن تو منع کردا ہے آتنا فی الدنیا حسنہ دنیا دی زندگی بھی چنگی منگیا کرو لیکن کم اصل کیڑا ہے وفی الآخرۃ حسنہ اللہ پاک کو آخرت بھی چنگی دا منگیا کرو وقنا عذاب النار تے آخرت دی نار دے عذاب کرو پناہ بھی منگیا کرو ہن اگر آپ پیسے تے غور کریے ایک نکا جا نکتہ سمجھ وچ آندا ہے وہ اے ہے اللہ پاک نے دنیا دے بارے ایک دعا دا حکم نظر کیتا ہے یعنی اس آیت دی اندر دنیا دی ایک دعا ہے آخرت دیاں دو دعاواں نے دنیا دی ایک آتنا فی الدنیا حسنہ بس یہ دنیا دی تے آخرت دے بارے کی ہے وفی الآخرۃ حسنہ ایک دعا وقنا عذاب النار دوسری دعا یعنی بریک نکتہ سمجھ وچ آندا ہے
دنیا تے توجہ بندے دی 1% ہونی چاہیے، آخرت تے توجہ 2% ہونی چاہیے، آخرت تے بندے دی توجہ تھوڑی ہونی چاہیے، دنیا تے توجہ کاری ہونی چاہیے۔ ہن صبح تو لگ کے ہن تک آپاں سارے کم کاج کیتے نے، ذرا سوچئے نا دنیا تے ساڈی توجہ کنی کوئے، آخرت تے ساڈی توجہ کنی کوئے۔ ہمارا تو حال یہ ہے دنیا تے توجہ نہیں ہے کہ وانا دے مالک بنے بیٹھے ہاں، تے آخرت دی توجہ دا حال ہے کہ وانا چ بیٹھے بڑے بڑے منسٹرانو سورہ اخلاص تک نہیں آمدی۔ آخرت وال ساڈی توجہ دا یہ حال ہے، آخرت وال توجہ۔ سندھ کے علاقہ میں ایک بندے نے انٹرویو لیا، یہ جو الیکشنوں پر کھڑے ہونے والے تھے انہوں نے کسے نو قنوت دی دعا نہ آوے، کسے نو کلمہ نہ آوے، کسے نو جناب نماز دا ترجمہ نہ آئے۔ دنیا کے لیے تو ہم الیکشن لڑنے کے لیے تیار ہیں، دنیا کی کرسی کے لیے ایمان داؤ پہ لگانے کے لیے تیار ہیں، اور آخرت کے بارے اپنا ایمان بیچنے کے لیے تیار ہیں۔ حالانکہ یہ نہیں ہونا چاہیے، دنیا تے 1% توجہ کرو، آخرت تے 2% توجہ رکھو۔ اللہ اللہ میں قربان داواں نبی پاک علیہ الصلوۃ والسلام، میرے پیغمبر دا گناہ کوئی نہیں، میرے پیغمبر دی غلطی بھی کوئی نہیں، اللہ پاک نے میرے نبی نو ایڈا معصوم بنایا کہ میرے نبی دے خیال وچ بھی کدی گناہ دا خیال نہیں آیا۔ ایڈے پاک پیغمبر لیکن اس دے باوجود وہو تعبد، اللہ پاک دی عبادت کر دینے۔ ابھی تو آپ نے اعلان نبوت بھی نہیں کیا ہوا تھا، یہ بخاری میں لکھا ہے اعلان نبوت سے پہلے بھی میرے پیغمبر غار حرات چلے جاندے تے 2-3 رات اللہ دی عبادت ہی کر دے رہندے، اللہ پاک کو یاد کر دے رہندے۔ تے ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر واسطے کھانا تیار کریا کر دیا، اللہ کو ہمدرد بی بی اور نیکی دے کام وچ معاون بی بی۔ میرے پیغمبر نے فرمایا بیوی او چنگی ہے جڑی دین دے کام وچ تہاڈی معاونت کرن والی ہوے۔ ماں خدیجہ میرے پیغمبر واسطے کھانا لے کر کے جا کر دی معاون بیوی، میرے پیغمبر دے دین دے معاملے چ معاون بیوی۔ اللہ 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 میں قربان جاواں، تاں تے اللہ پاک نے ماں خدیجہ نو رتبہ عطا فرمایا۔ حدیث پاک اندر آندا ہے جبریل آ کے عرض کردے نے محبوبہ خدیجہ آ رہی ہے، اونوں سلام بھی کہہ دیا جے تے نالے کہہ دیا جے اللہ پاک نے خدیجہ واسطے جنت وچ ایک محل بنا چھڑیا ہے۔ اللہ اللہ مومنہ دی سب تو پہلی ماں، مومنہ دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، مومنہ دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، پوچھے تے خدیجہ دا نام۔ وفائے مصطفیٰ دی داستان، وفائے مصطفیٰ دی داستان، پوچھے تے خدیجہ دا نام۔ خدیجہ کوئی عام تے نہیں، خدیجہ کوئی عام تے نہیں، نبوت دی پہلی رازداں، نبوت دی پہلی رازداں، پوچھے تے خدیجہ دا نام۔ زینب رقیہ ام کلثوم دی، زینب رقیہ ام کلثوم دی، نال فاطمہ دی ہے جماں، پوچھے تے خدیجہ دا نام۔ مومنہ دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام۔ وہو التعبد، بیوی کھانا تیار کر رہی ہے، بیوی میرے پیغمبر کے لیے آرام کا انتظام کر رہی ہے، اور میرے پیغمبر اللہ کی عبادت میں لگے ہوئے ہیں۔ وہو التعبد، آپ کو
کوہ صفا کی بلندی پر دنیا ساری تھلے آ بندے سارے تھلے نے وہ کاروباراں چ لگے نے تے میرے پیغمبر اپنے رب دی عبادت پہ کردے نے اللہ اللہ میں قربان جاواں حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی فرماندے نے ایک دن میں نا نبی پاک دا قیام دیکھیا نبی پاک نے قیام کیتا کڈا لمبا نبی پاک سورۃ البقرہ بھی پڑھ گئے سورہ آل عمران بھی پڑھ گئے سورہ نساء بھی پڑھ گئے کھولو قرآن پتہ کرو 5.25 سپارے بن دینے 5.25 سپارے میرے پیغمبر کا ایک قیام یہ تھی توجہ میرے پیغمبر کی آخرت پر کس کی جس کا کوئی گناہ نہیں ہے جو معصوم عن الخطا ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک ایک مجلس بیٹھے 70 بری استغفر اللہ پڑھیا کر دے استغفر اللہ گناہ کوئی نہیں غلطی کوئی نہیں 70 بری استغفار پہ آمدہ ہے یہ تھی توجہ میرے پیغمبر کی آخرت والا اسی کوٹھیاں ہی بڑھائی جانے اسی جائیداداں ہی بڑھائی جانے اسی دولتیں کٹھیاں کیتی جانے اللہ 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 دی قسمیں اور دیکھو اکھاں کھول کے دنیا تے مثالاں پئیاں نے کئی باپ جدے نے جڑے کما کر کے اپنی فیکٹریاں دیاں مشہوریاں کر گئے اے سوراب فیکٹری والے بابا کیا تسی نہیں سنیا کڈا مشہور سائیکل سوراب سائیکل کنے پیسے تے کنیاں جائیداداں تے کنا کچھ کما کے پتراں نوں دے گیا آپ دنیا تو ٹر گیا تے او دی کسے نے ڈیڈ باڈی اسپتالوں نے لے آندی وہ کئی دن اسپتال 1-2 دن پیا رہا ویر جی انہاں اولاداں دے مگر کیوں لگائے انہاں تے سارا کچھ بے وفا ہے عبادت کر توجہ کر اپنی آخرت وال سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ ساری رات حضرت ابو ہریرہ دے گھر وچ قیام ہوندا ساری رات قیام اللیل چلدا حضرت ابو ہریرہ دے گھر اندر آپ نے رات دے 3 سے کیتے نے ایک قصہ آپ قیام کر دینے پھر سو جاندے نے تے بیوی قیام کر دیئے پھر آپ دا غلام قیام کردا ہے روزانہ ڈیلی حضرت ابو ہریرہ دے گھر وچ روزانہ اللہ پاک دی کتاب ساری رات پڑھی جاندی ہے اور میرے پیغمبر دے کئی صحابی دے سن ایک دن روزہ رکھدے سن تے ایک دن افطار کردے سن ایک صحابی کر لگے محبوبہ میں ڈیلی روزہ رکھنے دی طاقت رکھنا وا پر میں نہ اپنے آپ تے مشقت نہ پا بلکہ تو انج روزہ رکھیا کر جویں حضرت داؤد پیغمبر روزہ رکھیا کردے سن سب تو بہترین روزہ حضرت داؤد پیغمبر دا روزہ ہے محبوبہ کیڑا روزہ ہے فرمایا صوم الدہر حضرت داؤد پیغمبر کا روزہ صوم الدہر تھا محبوبہ کیویں دا روزہ فرمایا حضرت داؤد نے ساری زندگی ایک دن روزہ رکھیا تے دوسرے دن افطار کیتا ہے ساری زندگی جو گزر گئی ہے یار وہ لوگ سن جنہاں دی توجہ آخرت تے سی دنیا کمان لگے اسی دنیا تے کوٹھیاں بنا لگے آؤ توجہ آخرت وال کریے فرمایا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرۃ حسنا وقنا عذاب النار وآخر